تو اللہ دے رسول نے کہ ارشاد فرمایا، اللہ دے رسول نے ارشاد فرمایا، اے علام یا ابو ذر ایک گل یاد رکھیں، ایک میرے ٹر ونجن دے بعد ایک زمانہ آسیا، میرے ٹر ونجن دے بعد ایک زمانہ آسی، اللہ دی پوری کائنات ایک پاسے پئی ویندی ہوئے، میرا بھیرا علی بائے پاسے پیا ویندا ہوئے، لوگیں دی کسرت کو دیکھ کے دھوکہ نہ کھاویں، لوگاں دی کسرت کو دیکھ کے دھوکہ نہ کھاویں، حق کو نہیں پیا ویندا ہو سی جس پاسے میرا بھیرا علی پیا ویندا ہو سی۔ حق اسے پاسے پیا ویندا ہو سی جس پاسے میرا بھیرا علی پیا ویندا ہو سی۔ میں اکساں قدر کر اپنی کس تیرے دل وچ محبت علی ہے، جنہیں لوگاں نے اپنی قدر نہیں کیتی، وہ در بدر دیاں ٹھوکراں کھاندے ودن۔ میں آدھا در بدر دیاں ٹھوکراں کیوں کھاندے ہیں؟ علی ابن ابی طالب دے دروازے تے اپنے دل وچ محبت علی رکھ چاوت جنت تیرا مقدر بن ویسی ہے، وہ جنت تیرا مقدر بن ویسی۔ اب اللہ دے رسول نے کیا فرمایا کہ جنا محشر دا دن ہو سی، عرش دے سجے پاوے دے نال ایک قوم آئی کھڑی ہو سی۔ تمہاری توجہ تو ہے نا؟ کچھ آیات و روایت سنانا چاہتا، صلوات کے رسال محمد اللہ دے رسول نے ارشاد فرمایا، اِنَّا عَنِ الْيَمِينِ الْعَرْشِ کم من وجوہ من النور، اللہ دے عرش دے سجے پاسوں، اللہ دے عرش دے کونے دے سجے پاسوں ایک مخلوق ہی بیٹھی ہو سی جنہ دے چہرے دے وچوں نور پیا نکلدا ہو سی، کوئی عام نور نہ ہو سی، کوئی ایڈا عظمت والا نور ہو سی جیڑا عرش الہی دے نال ٹکر پیا کھاندا ہو سی۔ فقط انہاں دے چہران دے وچوں نور نہ ہو سی، علا من منابرہا، جڑے او ممبران دے اتے بیٹھے ہو سی، انہاں ممبران دے وچوں بھی نور پیا ساتے ہوندا ہو سی جڑا عرش الہی دے نال ٹکراندا پیا ہو سی۔ سارے لوگ حیران تے پریشان ہو سن، ایک ایسی عظمت علی مخلوق ہے جنہ دے چہرے دے وچوں نور پیا نکل دے اور نور عرش الہی دے نال ٹکراندا پیا ہے۔ سارے حیران تے پریشان ہو سن، نہ انہاں دے وچ کوئی نبی ہے، نہ انہاں دے وچ کوئی وسیع ہے، نہ انہاں دے وچ کوئی توجہ تے ہے نا، نہ انہاں دے وچ کوئی نبی ہے، نہ انہاں دے وچ کوئی وسیع ہے، نہ آدم ہے، نہ ابراہیم ہے، نہ موسیٰ ہے، نہ عیسیٰ ہے، بلکہ نبیاں دی صفتاں بے پاسے لگی ہوئی ہو سی۔ آخر مخلوق کیسی ہے؟ وقت انبیاء سوال کرے سن، اور رب العزت دسا ایک کیسی مخلوق ہے جن دے چہرے دے وچوں نور پیا نکل دے اور او نور عرش الہی دے نال ٹکراندا پیا ہے۔ آواز وحدت آسی، اولئکا شیعت علی ابن ابی طالب، اے اور کوئی مخلوق نہیں ہے، اے شیعہ نے حیدر کرار ہیں تے انہیں دا امام علی حیدر کرار۔ یہ شیعہ نے حیدر کرار ہیں اور انہیں دا امام علی ابن ابی طالب۔